जेड़े वेले जालिमां ने पाक बीबियां नू जनाबे वाली कैदी बना लिया। इमाम ज़ैनुल आबिदीन दे हाथ विच हाथ कड़ियां आईयां ते पैरां विच सैयद दे बेड़ियां आ गईयां। कैदी बना के मेरे इमाम दा जनाबे वाली सराय मुबारक सरे मुबारक नेज़े दी लोग ते रख लिया ते ओ नेज़ा मेरे इमाम ज़ैनुल आबिदीन दे हाथ विच जनाबे वाली पकड़ाया। जेड़े वेले कैदी काफला टुरिया यजीदियां ने अजीब मंजर वेखिया। उन्होंने वेखिया इमाम दे सिर दे नाल वजूद ते कोई नहीं, अली दा लाल नेज़े ते सिर टंगिया है पर मेरा इमाम मुस्कुरा रहा है। मेरे इमाम दे लब मुस्कुरा रहे ने। यजीदी आपस विच गल्लां पे कर देने आंदे ने अजीब गल नाल तड़ भी कोई नहीं। हुसैन तावी मुस्कुरांदा पिया, एदी वजह की है? आप नाली मेरे इमाम दे सर मुबारक की आवाज आई अकल दियो अन्नियो यार यार नु मिले ते मुस्कुरा के मिल जाए, सज्जन सज्जन नु मिले ते मुस्कुरा के मिल जाए। आज हुसैन खुदा नु पिया मिल जाए, खुदा हुसैन नु पिया मिल जाए, ओ मैनू मुस्कुरा के पिया मिल जाए, मैं उन्नू मुस्कुरा के। जेड़े वेले जनाबे वाली मेरे इमाम ने आखिया कल दीवानियो तुसा की समझिया हुसैन नू मार छड़िया है, पर माया जिन्हें मेरे नाने दा कलमा पढ़िया है ओ नहीं मरदा। मैं ते फिर मुहम्मद दा दोतरा जिन्हें मेरे नाने दा कलमा पढ़िया ज़मीं मैली नहीं होती ज़मल मैला नहीं होता, ज़मीं मैली नहीं होती ज़मल मैला नहीं होता, ज़मीं मैली नहीं होती ज़मन मैला नहीं होता। मोहम्मद के गुलामों का कफन मैला नहीं होता, खो माका के गुलामों का नाना जिदा यकीदायो पढ़ो बाकी रहन दियो। मोहम्मद के गुलामों का कफन मैला नहीं होता, मोहम्मद के गुलामों का कफन मैला। हज़रात जड़े वेले जनाबे वाली कैदी काफला टुरिया, कैदी काफला टुरिया अगे इमाम ज़ैनुल आबिदीन ने जनाबे वाली नेज़ा फड़िया है जिदे उत्ते मेरे इमाम दा सारे पिछे पाक बीबियां कैदी हो के टुरदियां ने पईयां। ईमानदारी दे नाल दसो जरा तुसी भी थियां वाले हो, कैसा हो दर्दनाक मंजर होएगा जदों 3 दिहाड़ियां दी भुखी प्यासी मेरे इमाम दी थी सैयदादी ऐन करके नन्हे नन्हे हत्थां नू रस्सी दे नाल बन्ने होए ते लैके जालम टुर देने पे
سر بابے دا لے کے زین العابدین ایک واری ڈول گیا جڑے ویلے زمین تے ڈگا حاجی شفقت صاحب حاجی بشارت صاحب این کر کے زین العابدین زمین تے ڈگا پاک بی بی نے اٹھایا فرمایا پترا کیوں پیا ڈولنے کیوں پیا ڈگنے آگیا پپی اماں دے میں اتے ویخنا ابے دا سر ٹنگیا نظر آن دے دے میں اگے ویخنا تے پپی کہہ دی نظر آن دیئے دے میں پچھے ویخنا تے سکینہ رون دی نظر آن دیئے آگیا پپی اماں منو اے دس میرے جیا حوصلہ کون لے کے آئے گا پاک بی بی نے زین العابدین لو اٹھایا تے حوصلہ دیتا پترا اجے بڑی لمبی منزل ایک دی تھی راما چرون دی جان دی کی دی تھی راما چرون دی جان دی کی دی تھی راما چرون دی جان دی منزل بمنزل کھلون دی جان دی پڑھئے منزل بمنزل آنکھو ذرا یار منزل بمنزل کھلون دی جان دی حضرات جڑے ملے کافلہ ٹر داریا کئی منزلہ تے ہو گئیاں اے منزلہ تے کردہ جنابے والی ایک کافلہ ایک ایسی منزل تے پہنچیا جتھے بازار خچا خچ بھرے نے زین العابدین نے ان کر کے ویکھیا آکھیا میری اللہ جڑا بھی امتحان دیتے تیری رضا دی خاطر قبول ہے پر ویخ میں حسین دیا پہنا نال لئی آنا حسین دیا بیویاں نال نے حسین دیا بچیاں نال نے بازار پھرے نے ایک ظالم جڑا یزید دا وزیر ہے وہ اندروں ٹول واجے کڈ لے آیا انہیں آکھے آیا ویکھو دین دے باغی آگے دی آہو ویکھو یزید جت گیا جے زین العابدین نے ان کر کے ہاتھ چکے آکھیا میرے اللہ علی اکبر گیا ہے میں نہیں بولیا عباس گیا ہے میں نہیں بولیا میرے ابے دا سر نیزے دی نوک سے آ گیا ہے میں نہیں بولیا پرے برداشت نہیں ہوندہ کہ پاک بی بیاں نال نے اے ظالم ٹول واجے بجا کے خوشیاں بے کر دینے میرے اللہ فیصلہ فرما دے اتنی گل لئی کتاباں وچ لکھیا ہے آسمان تو یک برسی او جنہیں خوشی منان والے نے تباہ ہو گئے جنہیں خوشی کرن والے نے برباد ہو گئے حسین دے غم وچ رون والے آباد سن تے آباد رہن گے تے آباد ہیں نے حضرات جڑے ویلے تھوڑا جیا کافلہ یہاں ٹریا ایک بابا ہاتھ وچ سوٹی پڑھ کے کھلوتا ہے تے آندہ زین العابدین پریشان نہ ہوگی آج تو بھی قیدی ہوئے کدی یوسف بھی قیدی ہویا سی یوسف بھی قید وچ آیا ہے امام زین العابدین نے بابے وال ویکھیا تے فرمایا بابا قید یوسف دی تے قید عابد دی وچ فرق نے ہزاراں
یوسف دی تے قید عابد دی وچ فرق نے ہزاراں یوسف کلا او قیدی ہویا میرے نال نے پردے دار جڑے ویلے جنابی والی یہ قافلہ یگا ٹریا آپ نے فرمایا بابا یوسف کلا قیدی ہویا میرے نال نے پردے داراں یوسف کلا ایک قیدی ہویا میرے نال نے پردے آنکھو ذرا میرے نال نے پردے جڑے بلے جنابی والی ایک قافلہ ٹردا ایک جنابی والی گرجے دے کولوں دی گزریا تے گرجے دا راہب جی دا نام یائی ہے گرجے دی چھت تے کھلوتا ہوئے ہیں آندھا میں عجیب منظر ویکھیا میں کیا قافلہ پیا لگائے ہوندہ ہے او دے نال جڑا مہاری ہے اونے ہاتھ دے اندر برچھا پکڑے آئے ہیں او دے اتے ایک سیر ہے اس سر دا نور طواف پیا کر دے اس سر دا نور طواف پیا کر دے آندھا جڑے بلے جنابے والی میں اس سر دی عظمت لوں ویکھیا اس سر دی میں شان لوں ویکھیا پادری تھلے آ گیا پادری تھلے آیا آگے آندھے او سپاہیوں اس قافلے دا مہاری کون ہے اس قافلے دا وارث کون ہے ایک نے آکھیا او جدے ہاتھ وچ برچھے اس قافلے دا مہاری ہے اگائیں ہو گیا تے جا کے امام زین العابدین نو آندھے او شہزادیا او تو کون ہے تے اے کون ہے تو کون ہے تے اے کون ہے جناب والی امام زین العابدین نے فرمایا او یا سن لے میں حسین دا پتر علی دا پتر علی دا پتر اگو یا آندہ کیڑا علی او جڑا نبیان دے نبی دا ویر ہے او علی ہے آپ نے فرمایا او علی ہے انہیں آکھیا زین العابدین ذرا اپنا ہاتھ تے پار کھڑ ذرا زین العابدین ذرا ہاتھ تے آگا کر جڑے ویلے امام زین العابدین نے جنابے والی ہاتھ آگا کیتا یا آگائیں ہو گیا آندھا زین العابدین آج منو کلمہ پڑھا دے کلمہ پڑھا دے فرمایا کی ہوئے وہ ساکیا کلمہ پڑھا دے زین العابدین فرمان لگے یا پڑھ کلمہ آپ نے کلمہ پڑھایا کہ اللہ الہ انج نہیں ذرا یار پڑھو لا جڑے ویلے انہیں کلمہ پڑھے آؤ تے کلمہ پڑھ کے ان کر کے میرے امام دے سر وال ویکھیا تے آندھا حسین یاد رکھی کسے تیرے نانے نو میں کے کلمہ پڑھے کسے نے تیرے بابے نو میں کے کلمہ پڑھے حسین کسے نے ٹوٹیا چن وے کے کلمہ پڑھیا کسے نے ڈوبیا سو
سورج مڑیا میں کے کلمہ پڑھیا پر حسین اج میں تیرے بغیر تڑ تو سر وچوں قرآن سن کے میں کلمہ پیا پڑھنا وا حسین میں اج من گیا تو بھی سچا ہے تیرا ابا بھی سچا ہے تیرا نانا بھی سچا ہے تے دین اسلام بھی سچا جڑے ملے جناب والی میرے امام دا اللہ دی قسمیں تڑپ جاؤ گے واہ حسین قربان جاواں صرف میرے امام دے سر نو ایک 150 بندے نے کلمہ پڑھیا صرف امام دے منہ چو قرآن سن کے جناب والی 150 بندے نے جناب والی کلمہ پڑھیا جڑے ویلے یہودی نے جناب والی میرے امام دے منہ وچوں قرآن سنیا او ساکیا حسین سمجھ آ گئی ہے تو بھی زندہ تیرا نانا بھی زندہ تیری اماں بھی زندہ ہے آج سمجھ آ گئی ہے جڑا تواڈی چوکھٹ نال جڑ کے مر جائے وہ بھی زندہ ہے انہیں تلوار کڈی آندا بے ایمانو آ جا میں حسین دا غلام آ گیا حسین دا غلام آ گیا کئی یزیدیاں دے سر کٹے گئے اگائے ہو کے خولی کہن لگا وہ کی ہو گئی اپنی جان پیا دینے وہ زاکیہ بے ایمانہ پرائے ہو جا اے تے ایک جان ہے اگر کئی جانائیں ہون میں ایک کے کر کے حسین دے پتر دے قدمہ تو وار دے حضرات جڑے ویلے جناب والی ایک کافلہ اندی ٹردہ رہے آؤں یزیدی آندے نے توجہ دینال ذرا سنیا جے ایک سپاہی آندے رات پہ گئی آندے جڑے ویلے اساں یا دا اے ایمان ویکھیا آندے نیدے تو سر لا لیا صندوق دے اندر بند کر لیا رات پہ گئی صندوقانو لے کے تے پیرے تے بہ گئے آندے نے سویر ہوئے گی تے پھر کافلہ لے کے ٹرانگے آندے نے اچانک پچھلی رات دا ٹائم ہویا ہوا چلی تے جناب والی آواز آ رہی ہے او پلی تو صندوق تو پرائے ہو جاؤ سارے جدیدی پرائے ہو جاؤ سارے ہٹ جاؤ آکھیا خیرے آکھیا جناب والی ویکھیا انج پاک بی بیاں دا ایک ٹولا آیا پوچھیا اے کون ہے آکھیا دیئے دا نام آئی ہوئے اے کون ہے آکھیا بی بی مریم ہے آکھیا اے کون ہے اے دا نام آسی ہے اے بی بیاں ہوندیاں رہیاں جس صندوق دے اندر میرے امام دا سر ہے انہوں سلامی دے کے جاندیاں رہیاں اچانک آواز آئی نظرہ جھکا لو ذرا سرانو جھکا لو شیطنی ہے بتناک آواز کوئی نیڑے نہیں پیا لگ جا ایک پاک بی بی آئی ہے برکا اوڑے ہے دبے دبے قدمہ دے نال ٹر دیئے او دی سسکیاں دی آواز آ رہی ہے بی بی آ
کے صندوق کل بہ گئی یزیدی سپاہی آندا ہے میں ویکھیا این کر کے بی بی نے صندوق دے تالے نو ہاتھ لایا تالا کھل گیا این صندوق دا ٹکن چکیا ٹکن چک کے بی بی نے وچوں سر کڈیا سر کڈ کے جولی وچ رکھیا تے جولی وچ سر رکھ کے آندیاں نے او میرے لجپال وے پترا تے کربل دیا مہمانا او میرے لجپال وے پترا تے کربل دیا مہمانا اکھاں کھول میں تیری اماں آئی اکھاں کھول جڑے ویلے پاک بی بی کون ہے میرے امام دی ماں فاطمہ اج پتر نو چیر آ جائے پتر منجی تے لیٹے آئے ہوندے ماں سرانیوں پہ رہندی ہے اٹھ کے جاندی نہیں پتر ایک واری ہائے کرے او ماں دی کئی وار ہائے نکل دیئے ماں کئی وار گوہائے کر دیئے پر قربان جاواں حسین دا تھڑ نال نہیں صرف میرے امام دا سارے پاک بی بی سیدہ فاطمہ نے میرے امام دا سر جولی وچ رکھیا تے آندیاں نے او میرے لجپال وے پترا تے کربل دیا مہمانا اکھ کھول میں تیری اماں آئی تے او بیٹھائی تیرا نانا اکھا کھول میں تیری اماں آئی اکھا کھول میں تیری اماں آئی آ بیٹھائی تیرا نانا حضرات جڑے ویلے پاک بی بی نے پتر دے نال پیار کیتا میرے امام دا سر رکھیا صندوق دے اندر حضرات جڑے ویلے سویر ہوئی تے قافلہ ٹریا جڑے ویلے ایک قافلہ ٹریا تے چلدا چلدا جڑے ویلے شام دے بازار وچ پہنچیا شام دے بازار دیاں گلیاں تے مکانہ دیاں چھتاں بھریاں نے سید قیدی ہو کے پہ جاندے نے جناب والی ایسے واسطے بڑا خوبصورت انداز شاعر دا آندہ طاقت دے ہوندیاں زور نہیں لایا طاقت دے ہوندیاں زور نہیں لایا تے بیٹھے من رضائی دنیا او پیاسے ٹر گئے یارو دین دنی دے سائیں جڑے ویلے جنابی والی ایک قافلہ ملک شام دے بازار وچ پہنچیا دنیا کھڑی ہے اچانک ایک بڈھی جئی مائی انج جنابی والی سوٹی دا سہارا لے کے بڈھی مائی سوٹی دا سہارا لے کے لگی آندی ہے
एक हाथ दे अंदर पानी वाला प्याला है, नाल कपड़े विच रोटी बनी हुई है, ते मजमे नूं आंदी है वे परां हो जाओ। मैं सुनिया कोई कैदी पै लंघ देने, मैं सुनिया कोई परदेसी पै लंघ देने। इंज पानी दा प्याला लैके खलोती है। जेड़े वेले काफला नेड़े आया ते सिपाहियां नूं आंदी है वे खलो जाओ, इथों जेड़े भी कैदी लंघदे ने मैं उन्हां नूं पानी भी पिलानी आ, मैं उन्हां नूं रोटी भी खवानी आ। अगां हो गई ते आंदी है पाक बीबी ज़ैनब नूं, माई आंदी है बीबी साहबा तुहाडे नाल प्यासा कौन है? होर दी मावी आज सब साहब होर दी अम्मा भी नाल। बीबी पहलों पानी वाला प्याला लैके जेड़े वेले होर दी मां वल होई, आंदी लै माई तेरी उम्र बड़ी है तू पानी पी ले। होर दी अम्मा आंदी है ना मैं प्यासी हाँ, ना मेरा पुत्र प्यासा गया है, मेरा पुत्र ते पानी पी के आया है। आज ने सिर अब्बे दा चुके ए त्रै दिहाड़े दा प्यासा ही, ए त्रै दिहाड़े दा भुखा ही। जा पानी लैके ओदे वल जा। बीबी लैके अगां होई ते दूजी औरत आंदी है जनाबे वाली मेरा भी पुत्र प्यासा नहीं गया। ओ पाक बीबी सकीना ओदे वल पानी लैके जा। जेड़े वेले सकीना वल पानी लैके आई ते पाक बीबी आंदियां ने माई साहबा मेरी पुप्पी वल जा। जेड़े वेले पाक बीबी ज़ैनब वल माई आई है तड़प जाओगे। पाक बीबी ज़ैनब ने पूछया आख्या नी माई ते जरा दस ये आदत परदेसियां नूं पानी पियाण दी कित्थों लई आ? ए जात कैदियां नूं रोटी खवाण दी ए कित्थों सिखी आ? माई आंदी है बीबी मैं 10 साल मदीने रही हूं, मैं नबी दी धी फातिमा दी नुकरानी रही, मैं फातिमा दे घर कनी ते नुकरानी रही हां। ए मैं उठो सिखिया कोई कैदी आ जाए भुखा ना जान देना, प्यासा आ जाए भुखा ना जान देना। पाक बीबी ज़ैनब उत्थे बह गई। आख्या माई बह जा मैं तेरे नाल गल करनी है। आख्या धीए बोल केड़ी गल करनी है? आख्या जदों मदीने फातिमा कुल रही है ओदे बच्चे भी याद है नहीं कि कोई ना। आख्या पाक बीबी मैनू याद ने। आख्या दस हाँ जरा सैयदा दे बाल किन्ने सन? आंदी है जी मैं दसनी हाँ। सैयदा दी एक धी सी जिदा नाम ज़ैनब ओदा एक पुत्र सी जिदा नाम हसन है। जड़ा सब तो छोटा है ओदा नाम हुसैन है। मैं झोली विच लिटा के ओनू लोरियां देंदी रही हां, ओनू प्यार देंदी रही हां। पाक बीबी ज़ैनब ने आख्या बीबी ध्यान चुक के वेख मैं हुई हुई परदेसन ज़ैनब आख्या बीबी जरा ध्यान चुक के माई वेख मैं हुई हुई ज़ैनब। माई दियां चीखां निकल गई तो छोटी जा पई। माई प्याला रखे ज़ैनब दे पैरी पै गई। आंदी है वाह मेरी अल्लाह केड़ी उम्रे केड़ा मौका मंजर विखाई। पाक बीबी आंदी है माई जरा वेख मैं ओई ज़ैनब ते उराया माई मैं तेनू और मंजर विखावां। माई नेड़े होई पाक बीबी ने आख्या आ जेड़ा नेदे दी नोक ते ए जिन्नू लोरियां देंदी रही है
جنوں لوریاں دیندی رہی ہے اے ہوئی نبی دا نواسی جنوں چولی وچ چک کے کھڈاندی رہی ہے اے ہوئی حسین پاک بی بی نہ منظر سن کے مائی نے انج کر کے چادر چکی آندی ہے میرے اللہ جے مدینے فاطمہ دی دتی نوکری قبول ہے میرے اللہ آج میں تیرے کولے اودا اجر منگنی مینوں موت فاطمہ دے تھی دے قدماں وچ دے دے میری موت تھی آ جائے اے تو یگا میں نہیں جانا چاہتی میری اللہ اے تھی موت آ جائے پاک بی بی دے پیراں تے مائی ڈگ پئی آدھی اے بی بی میں تیری مدد نہیں کر سکی میں تیرے کم نہیں آ سکی روز حشر نانے نو شکایت نہ لائی میرا بڑا وجود ہے ہڈیاں وچ جان نہیں رہی پاک بی بی ایک کوئی گل کہنی ہے مدینے تیری ماں دی نوکری دتی ہے شام وچ تیری نوکری دیندی ٹر چلی حضرات پاک بی بی دے قدمہ دے اندر اس مائی دا جڑے ویلے وشال ہویا مائی دی روح پرواز کر گئی حضرات قافلہ چلیا جڑے ویلے جناب والی ابن زیاد دے دربار وچ پہنچیا ابن زیاد دے دربار وچوں نکلیا ایک قافلہ دربار یزید وچ پہنچیا پاک بیبیاں نو الگ کمرے دے اندر اور میرے امام دا سر انور یزید دے سامنے میز دے اتے تشت وچ رکھیا گیا یزید ظالم لعین پلید جڑے ویلے جناب والی بن سمر کے آیا آکڑ دے نال پورے جاہو جلالت دے نال آیا آکے میرے امام دے سر مبارک نو ویکھیا تے پلید نے سوٹی دے نال میرے امام دے سر مبارک آپ دے لبانو دے نال چھڑی لائی یزید دے دربار دے اندر ایک جناب والی آل پاک دا منن والا بیٹھا ہے اٹھ کے کھلو گیا بے ایمانا میں اپنی اکھاں دے نال ویکھیائی جڑے ہونٹاں تے تو چھڑی پیا لانا ہے اینا ہونٹاں تے کملی والا یوں ہاتھ لب رکھدا اینا ہونٹاں نو کملی والا یوں ہاتھ لباں دے نال بوسا دیندا رہیا بے ایمانا چھوٹی پرا کر لے یزید کہن لگا بابا اگر تیرے بڑھاپے دا خیال نہ ہوندا میں تیری گردن لا دیندا بابا کہن لگا لعنت بے ایمانا تیرے تے میرے بڑھاپے دا تے خیال کیتا ہی پر محمد دے نواسے دا خیال ہی نہیں کیتا میرے بڑھاپے دا تے خیال ہے پر تینوں نبی دے نواسے دا جناب والی خیال نہیں آخرکار جڑے ویلے امام زین العابدین آپ نو ہاتھ کڑیاں لا کے بیڑیاں لا کے یزید دے سامنے لے آیا گیا علی دا پوترا یزید دے سامنے آیا تو یزید آندہ زین العابدین ویکھ لے آج میری فتح ہو گئی ہے آپ نے فرما بے ایمانا کیڑی فتح دی گل پیا کرنے یاد رکھیں اونی دیر تک کسے وجود تے کوئی مصیبت نہیں ہوئی ہوندی جب تک میرا رب نہ چاہے اے رب واللہ امتحان ہے زین العابدین اج کر کے ہاتھ چکے آکھیا میرے اللہ جے تو انج راضی ہے
اسی بھی انجی راضیاں یزید کہن لگا زین العابدین اویخ اج میں جنگ جت گیا اج ملوں فتح ہو گئی ہے اتنی کل یزید کیتی ہے اچانک جناب والی مؤذن نے اذان پڑھی جڑے ویلے مؤذن نے اذان پڑھی اذان وچ آیا اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ جڑے ویلے اذان وچ کملی والے دا نام آیا زین العابدین بولے فرمان لگے او بھائی مانا اے دس اے محمد تیرا نانا ہے کہ میرا نانا ہے اے تیرا نانا ہے کہ میرا نانا ہے یزید آندہ ہے اے محمد نانا تے تیرا ہی ہے نانا تے تیرا ہی ہے پر میں بھئی مانا سن لے کملی والا میرا نانا ہے جب تک اذانہ دے اندر میرے نانے دا نام آندہ رہے گا تب تک میرا نانا بھی زندہ ہے میرا ابا بھی زندہ ہے اسی بھی زندہ ہے ساڈا مقصد بھی زندہ ہے جڑے ویلے یزید دے سامنے زین العابدین بولے یزید آندہ ہے او فوجی ہو انہوں کیوں زندہ لے آندہ جے ایدی گردن کیوں نہیں جلے آندی پاک بی بی زینب پردے دے پچھا بولی فرما بھائی مانا اگر کسے نے زین العابدین وال اکوی چکی میں فاطمہ دیتیاں علی دیتیاں نبی دی نواسیاں جڑی قیامت اجے آنی ہے اور زینب آجی برپا کر دے جڑی قیامت ہونی ہے او زینب آجی برپا کر دے گی یزید کمب کے پرا جا پھیا سپاہیاں نے پھڑیا انہاں کیا یزید کی ہوئی انہیں کیا سمجھ نہیں لگی وجود تے زینب دے آواز علی دی آ رہی وجود تے زینب دے آواز علی دی آ رہی ہے آخر کار یزید نے اپنی بیوی نو بھیجیا اندر جا زینب نو پوچھ کچھ چاہی دے پر میں اللہ دی لعنت بے ایمانا جدو منگل دا ٹیم سی میں ادو نہیں منگیا جدو منگل دا ٹیم سی میں تیرے کھلو جدو میرا معصوم علی اصغر جے ایسی میں ادو کچھ نہیں منگیا تے ان میں تیرے کل بئی مانا کی منگنے جے کچھ دے نہیں جے کچھ کرنا چاہنے تے میرے ویر تے پراواں پتیجیاں تے پتراں دیاں لاشاں ساڑھے حوالے کر دے سانو مدینہ پاک واپس پہنچا دے حضرات جڑے ویلے اتنی بات ہوئی نعمان بن بشیر دی ڈیوٹی لگی انہوں لے کے مدینہ پاک چلے جاؤ نعمان بن بشیر نے پردے پیچھے کھلو کے نظران جھکا کے پاک بی بی اگے ہاتھ جوڑ کے پوچھیا بی بی دو راہ نے مدینے دے ایک سدھا مدینے جاؤں دے اور ایک وایا کربلا سو جانا ہے بی بی دس کدھروں جانے سدھا مدینے جانے یا کربلا سو کے جانے پاک بی بی کہن لگی نعمان تیرا بھلا ہوئے جے مینوں لے کے جانے تے کربلا چو لے جا میں جاندی ویر دے لاشے تو ہوندی جاواں میں جاندی پترانو مل دی جاواں پاک بی بی کربلا دے وچ آئی ترے دیاڑے پاک بی بی ٹھہری رہی لاشانو نالک نال جنابے والی قبیلے دے لوگ رلے پاک وجود نفوس قدسیہ نو انہوں نے تدفین کی تھی پاک بی بی ٹری مدینہ پاک وال جڑے میلے جنابے والی مدینہ دا بازار آ گیا
مدینے دا بازار آیا ایک جنابے والی بی بی دی نظر پہ گئی انہیں ویکھیا لگدا تے فاطمہ دی تھی آ رہی ہے پر انہیں غور نل ویکھیا آندھی ہے نہیں اے نہیں ہو سکتی دوجی آندھی ہے ہوئی آندھی ہے نکھلو جا او تو جدو گئی سی او دینا علی اکبر بھی سی او دے نال عباس بھی سی او دے نال محمد بھی نے او دے نال قاسم بھی نے زینب دے نال ویر حسین بھی ہے ایت زینب کلی آ رہی ہے پاک بی بی کلی آ رہی ہے رولا پہ گیا مدینے والوں پارا اور زینب قافلہ لٹا کے آ رہی ہے زینب کلی آ رہی ہے حضرات ایک مدینے دا دروازہ کھلیا ہے او دے چو پاک بی بی برکا پاک سب تو اگائے پچھے بی بیاں دا ٹولے او پتا دے پاک بی بی کون ہے میرے حسین دی تی سغرا ہے تے آندھی لگ دے میرا ابا بھی آ گیا ہے میرے ویر بھی آ گئے نے عباس چاچا بھی آ گیا ہے میرا ویر علی اصغر بھی آ گیا ہے اتنی گل ہوئی جڑے ویلے سغرا نیڑے ہوئیاں زینب سواری تو تھلے آئی مدینے دی گلی وچ پاک بی بی بہ گئی سغرا نو نال لایا سغرا آندھی ہے پھپھی اماں میرا ابا نظر نہیں آ رہا پاک علی اکبر نظر نہیں آ رہے عباس نظر نہیں آ رہے آنا محمد نظر نہیں آ رہے پھپھی اماں آویخ میں علی اصغر دے کپڑے بنا کے بیٹھی ہاں میرا ویر نظر نہیں میرا ویر نظر نہیں تیان پپھیان دی نیتی ہے سارے قربان ہو گئے سارے ٹر گئے وارو واری ٹر گئے سارے جنابے والی جنبل پاک بی بی نے اکیا تیئے صبر کر صابران دی اولاد نانے دے دین تے سارا کچھ لٹایا ہوں پاک بی بی اٹھی سدھا نانے دے روزے سے پاک بی بی نانے دے روزے تے آئی ہے آندھی نانا جی ویکھ لو میں سواریاں پھر کے لے کے گئی سا نانا ویکھ لے میں کچاوے پھر کے لے کے گئی سا نانا ویکھ لے جنہوں موڑیا تے کھڑاندہ رہا ہے میں حسین نہ لے کے گئی سا نانا تیری امت دیاں لوگانے میرے ویر دا سرنے دے دی ہنی تے ٹنگیا شام دے بازاراں میں تو پھر آیا نانا تیری ہتھیاں نو قید کیتا شام دے بازاراں میں پیاسے لے کے لگے پھر دے رہے نانا حسین دا پیغام لے آئیاں کہ بس نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے پڑھو نانے دا دین حسین دا پیغام جے کوئی چپ نہ رہا جے نانے دا دین رہ جائے او دی آن جائے او دی شان رہ جائے لٹی جائے بانے چوک حسین دی اج بس نانے دا زندہ اسلام رہ آنکھوں نانے دا زندہ قتل حسین اصل میں مرگ یزید ہے
قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے۔ ہر کربلا کے بعد پاک بی بی زینب نے نانے دی قبر نو کلاوے چلیا تے نظر اٹھائی تے سکینہ بھی نانے دی قبر نو کلاوے چلائے کے تے روندی ہے پئی تے بابا بابا پکار رہی ہے۔ دھرتی ہلی، دھرتی ہلی، عرش بھی ہلیا، دھرتی ہلی پھٹیا عرش دا سینہ، بابا بابا کر دی رہی پاک بی بی سکینہ۔ حضرات میرے امام نے اقتدار دی خاطر نہیں، پیسے دی خاطر نہیں، کرسی دی خاطر نہیں، ناموس رسالت دی خاطر، اسلام دی خاطر، قرآن دی خاطر، نماز دی خاطر، مسجداں بچان دی خاطر، ممبر بچان دی خاطر اپنا کنبہ لٹا دیتا، لیکن نانے دے دین دے چنڈے نو تھلے آن دیتا نہیں۔ امام نے شہادت بعد چپائیے، نماز پہلے پڑھیے، شہادت بعد چپائیے تے نماز پہلے پڑھیے۔ حضرات رہی زندگی تو انشاءاللہ اگلے جمعے قاتلان حسین دا انجام بیان کیتا جائے گا کہ پھر انہ دا انجام کی ہویا۔ اللہ میری اور آپ دی حاضری قبول فرمائے۔ اللہ کریم آقا حسین دے مشن تے عمل کر کے زندگیاں بسر کر